اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلیاں تے ویکھن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ حاجی صاحب، جس ویلے ملکہ خاتون تے بدیع الجمال پری اکٹھیاں ہوئیاں۔ جی۔ سیف الملوک نے جدوں ملکہ خاتون نوں دیو دی قید توں رہائی دلائی نا۔ جی۔ تے ملکہ آکھیا، "ویرا، کیہڑی مصیبت تینوں بنی اے، توں اوتھے پہنچی ایں جتھے بندہ نہیں آ سکدا؟" تے اوہنے اوہ فوٹو بدیع جمال پری دی وکھائی، اوہنے آکھیا، "ایہدے واسطے میں آیا۔ بادشاہی چھڈ کے، گھر بار چھڈ کے کھجل ہوندا، ایہدے واسطے آیا۔ تے کوئی دس نہیں ایہدی کنوں پئی۔" اوہنے آکھیا، "جے میں خیر خیریت نال گھر پہنچ گئی تے میرا وعدہ، میں تینوں ملاقات کراں دی تیری۔" ٹھیک ہے۔ چلو، جس ویلے گھر آئی، بدیع الجمال پری نے ملکہ خاتون دی ماں دا ددھ پیتا سی، ددھ پیتیاں بھیناں سن۔ ددھ پیتیاں۔ اوہنوں جس ویلے پتہ لگا بھئی ملکہ خاتون گھر آ گئی اے، تے اوہ ملن واسطے آئی، تے آ کے بیٹھیاں، جس ویلے گلاں باتاں ہوئیاں، تے بدیع الجمال پری آہندی اے بھئی اینا چر ہو گیا ساڈے کول تینوں جدا ہویاں، اینے توں سفر کیتے نیں۔ جی۔ کوئی گل سنا۔ ٹھیک ہے۔ ملکہ خاتون آکھیا بھئی ہڈ ورتی کہ جگ ورتی؟ اوہنے آکھیا، گل تے اوہ اے جیہڑی ہڈ ورتی ہووے۔ اوہ جگ ورتیاں کاہدیاں گلاں ہوندیاں نیں؟ ملکہ خاتون نے سیف الملوک دی گل منڈھوں لا کے تے آخر تیکر سنائی کہ اوس بندے مینوں چھڈا کے لیاندا اے۔ تے بدیع جمال پری آہندی اے، آ دھن دلاری گنی گنیری۔ واہ۔ تے سنی زبانی تیری، ایسا مرد اپرادھی کیہڑا، اے دس سہیلی میری۔ تے ملکہ خاتون کہندی اگوں، او دساں گی تک ویلا، محرم گل دا محرم کریے، او جس دم ملے اکلا۔ تے اگے محمد اسلم میاں محمد صاحب لکھدے نیں، آ ماں بے اخلاصاں اندر، واہ، تے خاصاں دی گل کرنی، مٹھی کھیر پکا محمد تے کتیاں اگے دھرنی۔ کیا بات ہے بابا جی، کیا بات ہے۔ تے عاشق دی معشوقاں اگے او چوری عرض پہنچائیے، باجھ پیا تھی بھیت سجن دا، واہ، واہ، تے ہوراں نہیں سنائیے۔ ملکہ خاتون آکھیا بھئی اینے چرمیئی وچ گل نہیں کرن ہوندی۔ کوئی خاص گلاں ہوندیاں نیں۔ جی۔ تے جس ویلے کھانا کھا پی بیٹھے تے بدیع جمال پری دے نال سہیلیاں بتھیریاں آئیاں سن۔ جی۔ اوہنے آکھیا، تسی جاؤ، پھرو ٹرو، بہوو کھلوو، جس ویلے جانا ہویا میں تہانوں بلا لاں۔ دوروں آیا یار ملے گا، تے جد او بے اکلا، رمز حقیقی کے محمد تے پا مجازی پلا۔ تے ملکہ بدراں او شاہ پری نے، تے نالے سبھناں سئیاں، کھادے کھانے جو من بھانے، واہ، تے فیر خشبوئی لئیاں۔ تھال سنہری بھر بھر رکھے، تے کلیے زرد پلاؤں، کجھ کھادے کجھ ودھے سن جیہڑے، او چان لگے اوس جاؤں۔ تے شاہ پری دے اگوں جیہڑا او ودھیا سی کجھ کھانا، ادھا سی یا گھٹ زیادہ، او رب معلوم کی جانا۔ تے ملکہ خاتون جیہڑی سی نا، جی۔ اوہنے آپی اگانہہ ہو کے تے تھالی چک لئی۔ ٹھیک ہے۔ ملکہ خاتون آپوں اٹھ کے تے چا لئی او تھالی، شاہ پری تھی او پچھن لگی بن کے وانگ سوالی۔ واہ، واہ۔ کیا بات ہے بابا جی۔ تے ممتاز، پتہ ای ملکہ خاتون بدیع الجمال پری نوں کی آہندی اے؟ اے سندر مکھ پریے بھینا، واہ۔ ایہہ دل میرا کہندا، اک بندہ بیمار جھروکا، واہ۔ او باغ ساڈے رہندا۔ تے او عاجز پردیسی شودا، تے بہت غریب نمانا، جے آکھیں تاں بھیجاں اس نوں، واہ، واہ۔ او تیرا جوٹھا کھانا۔ تے ایہہ تبرک تیرا او کھاسی، خیر ہزاروں پاسی۔ لوں لوں نال دعائیں دیسی، تے روگ اوہدا جد جاسی۔ واہ جی واہ، بابا جی۔ ٹھیکیدار محمد فاروق۔ ہاں جی، چکوال ہے۔ چکوال توں، محمد اسلم وی چکوال توں۔ محمد اسلم، جس ویلے اینی گل کیتی نا ملکہ نے، ہاں جی۔ تے بدیع جمال پری ہس پئی۔ واہ۔ تے ہس کے کی آہندی اے؟ ہاں جی۔ شاہ پری نے ہس کے کہیا، تے کم مناسب جیہڑا، او دل تیرے نوں چنگا لگدا، واہ۔ تے ٹھاکن والا اے کیہڑا؟ تے میرے ولوں دیش تابی، او جس نوں تیری مرضی، دکھ نہیں کجھ مینوں پینا، ہاں۔ جے سکھ پاوے مرضی۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے جی۔ اوہنے آکھیا، مینوں کوئی دکھ اے؟ ایہہ گل ہے جی۔ میں جی تینوں پئی آہنی آں، تینوں کیہڑا بندہ ٹھاک سکدا، جیہنوں مرضی آ دے۔ ایہہ گل ہے۔ تے درد منداں دے درد ونجائے، جے میرا پس خوردا، دے طعام شراب شتابی، واہ۔ گرم ہووے افسردہ۔ محمد یعقوب بھراجیا تے انگلینڈ ہوندا ہے، بڑا فین ہے ساڈا۔ اچھا جی۔ فون شون کردا رہندا ہے۔ تے یعقوب اگے میاں صاحب ہوری آہندے نیں، ڈٹھے باجھ پیارا جانی، تے اول دے مہمانی، لگے آس نراس بندے نوں، تے دور ہووے حیرانی۔ تے شاہ شمس تبریزی جیویں، شاہ شمس تبریزی جیویں، اک گھٹ سرخ شرابوں، او ملا رومی نوں جوں دتا، واہ، تے ہویا کرم جنابوں۔ تے جے او مرشد میری آوے تے جوٹھا گھٹ پیالے، او ملا رومی والے مینوں تے سچے سخن سکھالے۔ تے اگے حاجی صاحب سرکار لکھدے نیں۔ ہاں جی۔ آ پڑھنے سننے والے تائیں تے تائیں لذت آوے، منگن سنگ محمد بخشا، ماتھوں کرم کماوے۔ تے شاہ پری دا جوٹھا کھانا تے ملکہ خاتون چایا، باہر گھر تھیں آ کے اوہنے او گولی نوں چکوایا۔ اوتھوں تے اوہنے آپے تھالی چک لئی۔ ہاں جی۔ جس ویلے گھروں باہر نکلی تے فیر گولی سی نال، اوہنوں چکا لیا۔ تے اگے میاں صاحب لکھدے نیں۔ ہاں جی۔ او واہ واہ گولی نازک ہولی، تے پنجیں پھلیں تلی، سوہنی صورت سندر مورت، واہ، تے ٹردی اے وانگ ممولی۔ واہ جی واہ۔ تے چار عقاب سرے تے رکھی تے گن گن پیر اٹھاندی، ملکہ خاتون نال گماناں او مجرے کردی جاندی۔ جاندی۔ اوہنوں تے خوشی بے بہا سی نا بھئی جیہڑی میں گل کیتی اج گل پوری ہون والی اے۔ تے ملکہ خاتون نال گماناں او مجرے کردی جاندی۔ تے سیف ملوکے والا بھائی جس باغے سی ڈیرا، خوشی خوشی اوس بغیچے تے آن کیتو نے ڈیرا۔ حاجی صاحب، جس ویلے سیف الملوک نے ویکھی ملکہ خاتون، ہائے، ہائے، ہائے۔ تے رو رو کے تے ہنجو اوہدے بہا دتے۔ اوہنے آکھیا بھئی آہندی سی میں تینوں ملاقات کراندی تے آپ ہی خالی پھردی اے پئی۔ او سیف ملوکے نے جد ڈٹھی تے ملکہ خاتون رانی، رو کر دھرتی تے چھڑکایا تے اتھرواں دا پانی۔ واہ جی واہ۔ اودھر ملکہ وی ویکھ لیا بھئی سیف الملوک پیا روندا اے۔ ہاں جی۔ او ملکہ روندا ویکھ شہزادہ تے کہندی نال دلاسے، سن ہاں ویرا او ہاں دیرا، تے ویکھ ربانی پاسے۔ تے ملکہ خاتون سیف ملوک نوں آہندی اے۔ ہاں جی۔ ایہہ ویلا خوشحالی والا تے روون دے دن گزرے۔ او کم تیرے دے حیلے لگے، اسی بندے بے عذرے۔ تے تیرے کارن دلبر ولوں اول دی مہمانی، او جوٹھا اوس دا کھانا آندا، آ ویکھ رکاب نشانی۔ نشانی لے کے آ گئی۔ ملکہ خاتون آکھیا، تیرے کم ای لگی آں میں تے۔ آ ویکھ اوہدا جوٹھا کھانا رکاب ویکھ آں۔ انج ای گل اے۔ ایس رکابی وچوں اوس وی تے ہتھیں اپنی کھادا، تاں فیر تیرے کارن آندا، آ جو کجھ رہیا اے وعدہ۔ تے آپ بدیع جمال پری نے ایہہ کیتا اذن زبانوں، تاں ایہہ کھانا چائیں چائیں تے دتا آن تے سانوں۔ واہ جی واہ۔ تے سن گلاں شہزادے تائیں بہت ہوئی خوشحالی۔ کرن لگا تعظیماں اٹھ کے تے نال ادب دی چالی۔ تے کر کے ادب سلام ہزاراں، او دل دی نال دلیلے، بیٹھا تاں فیر کھانا دھریا تے ملکہ کڑی وکیلے۔ تے کر بسم اللہ کھانا کھادا، او سیف ملوک شہزادے، شکر بجا لیاندا رب دا، تے حدوں بہت زیادے۔